اس وقت روئے زمین دے کافر خصوصاً یہود نصارا وہ اس کوشش نے کہ کافران دا احترام مسلمانوں تو کراؤ. یہ کافران اس عزت دی نگاہ نال ویکھن جس عزت دی نگاہ نال نبیاں رسولاں تے ولیاں نو ویکھدے نے. اس حد تک انہاں دی کوشش. انہاں نے مسلمان مومناں دا ذہن بدلن دی خاطر اس پاسے لاون دی خاطر بڑے بڑے عجیب گھنونے حربے استعمال کیتے ہوئے نے جنہاں حربیاں نو سمجھنا ہی بڑا اوکھا ہے. انہاں حربیاں تو بچنا کی نام اوکھا ہونا ہے جنہاں حربیاں نو سمجھنا اوکھا ہے. انہوں نے اس کم واسطے حکومتی نظام بنایا جمہوریت تے تعلیم اپنی بنائی ہے وہ بھی جمہوری. انہاں دونوں دے اندر انہوں نے پوری کوشش کیتی ہوئی ہے کہ مسلمان سانو منن اور عزت نال منن پورا احترام کرن عزت دی نگاہ نال ویکھن. یہ کی بھی سانو یہ جانوراں تو ہی بھڑا سمجھدے نے. اس نال انہاں لانتیاں نے حملہ شدید کیتا ہے ایمان تے. کیوں کہ کافر دا احترام کافر دی عزت دلوں کرن نال اس نو قابل احترام سمجھن نال مومن مومن ہی نہیں رہندا. وہ تھڈوں قرآن دا منکر بن جاندا ہے. او دی اللہ رسول نال جنگ ہو جاندی. ہن انہاں لعنتیاں ایتھے زور رکھیا ہے بھئی پہلے نمبر تے یہ سانو عظیم انسان سمجھن. خالی انسان ہی نہیں یعنی نبیاں ولیاں دی صف وچ آنا چاہندے نے نا. وہ انسان عظیم تو سبق کیویں دتا ہوا ہے بھئی اسلام تمام بنی نو انسان کا احترام سکھاتا ہے. اسلام تے بھئی سارے انساناں دی قدر تے انہاں دے نال عزت تے احترام والا ورتاؤ رکھن دا آکھدا ہے کہ تمام کا انسان جننے ہیں سب نو برابر عزت دی نگاہ نال ویکھو. یہ انہاں نے تعلیم تے جمہوریت نظام جمہوری یہ دو گلاں انہاں لعنتیاں رکھیاں ہوئی. قرآن مجید دی تعلیم اے کہ احترام انسان دا نہیں انساناں وچوں مومناں دا ہے. تساں قابل احترام سمجھنا ہے تو ایمان والوں نو سمجھنا ہے. سارے انسانوں نہیں سمجھنا. قابل عزت عزت لائق تحسین لائق احترام سمجھنا ہے تو صرف مومناں نو سمجھنا ہے. یہ پورے قرآن مجید دا تہان نچوڑ پہ پیش کرنا. اور جڑے کافر لوگ ہیں انہاں نو تساں سمجھنا ہے کہ وہ لائق توہین نے بے عزتی دے قابل نے عزت دے قابل نہیں. جنہیں انہوں نے عزت دے قابل سمجھا کافر و مرتد بے ایمان ہے مسلمان ہے ہی نہیں.